السلام علیکم جی، میں محمد عثمان۔ اج تسی دیکھ رہے ہو ساڈا ولاگ۔ آ جناب عمر اج دھپ بڑی نکلی کھلی ہے۔ اچھا۔ اور دھپ چبھدی پئی ہے۔ چبھدی پئی؟ ہاں۔ اللہ اللہ کر کے دھپ نکلی ہے۔ دل نہیں کردا پیا ایتھے دھپ تے بہن واسطے، یقین کرو۔ صبح صبح پانی پی لیا، پہلے سارا دن نہیں پیندے ہاسے۔ چاہ تے گزارا ہوندا ہے۔ تے ہن دل کردا کمرے دے اندر بہہ کے سائے دے تھلے ہونا چاہیدا۔ کل بھی گڈی دے وچ اساں اے سی چلائی تے مطلب گرمی آ گئی۔ گرمی آ گئی۔ ادھی 50% آ گئی جی، 50% گرمی آ گئی۔ اچھا۔ تے صحیح آ رہی۔ دھپ والے سائیڈ تے، بیک سائیڈ تے کر کے بیٹھے تے بڑا مزہ آوندا ہے۔ منہ نہیں بندہ دھپ ول نوں کر سکدا۔ بیک سائیڈ دھپ کر تے بیٹھے ہوئے نے قاسم بھائی۔ ہاں جی۔ قاسم بھائی بیک سائیڈ۔ ہاں، بالکل ایسے طرح۔ تے الیکشن دے لاسٹ ڈے چل رہے نے۔ لاسٹ ڈے جی۔ اج لاسٹ ڈے، رات 12 بجے تک۔ ہاں، ساڈے لئی دعا وی کرنا کہ کامیابی اللہ سائیں سانوں دیوے۔ تے جیہڑا اساں ورک کیتا ہے، اوہدا سانوں محنت دا صلہ ملے۔ آمین۔ قاری بن گئے۔ انشاءاللہ بہت پر امید ہیں پئے۔ ہاں، ساڈے لیڈر صاحب پھر رہے ہیں۔ عمر بھائی، چائے رانی صاحب ہی۔ جناب قاسم صاحب نے۔ اللہ پاک انشاءاللہ۔ ایہہ لاہور توں آئے ہوئے ہاں، نے۔ ساڈے مہمان نے۔ اللہ پاک کامیابی۔ تے ایہہ 2 دن بعد چلے جان گے، اساں ایہنوں بڑے مس کراں گے۔ ایہہ ساڈے لیڈر نے۔ لیڈر صاحب آ گئے نے۔ لیڈر صاحب آ گئے نے۔ کمپین تے جان دی تیاری کر رہے ہیں۔ تے انشاءاللہ اسی بہت جلد کمپین واسطے نکل جاواں گے۔ اج تاں کمپین اسی مکائی ہے، توں اج شروع کردا پیا۔ کر جانی۔ ہاں، اج مک گئی۔ 12 بجے جیہڑا رات۔ قاسم بھائی دی گڈی وچ کوئی اک بندہ وادھو پے جاوے نا، موڈ آف ہو جاندا۔ ایہہ ارشاد صاحب نے، ایہہ سپیشل جیہڑا نے تسی منگائے نے۔ ایہہ فیصل آباد جھنگ توں آئے ہوئے نے۔ سپیشل منگائے نے۔ اوہ ایتھے دنیا نہیں سی ہیگی؟ دنیا نہیں سی نا، مگر تیرے ورگی دنیا تے ایتھے ہے ہی نہیں سی۔ پرسوں بندے چار بیٹھے نے تے گڈی دے ٹائر نوں تن پنچر ہوئے۔ کل بیٹھے نے۔ اصل نا، یعنی ایڈا سوہنا ماحول سی گڈی دا، جیویں کوئی نواں بندہ آ کے بس ہی اپنے گروپ چ لاوا۔ کیہڑے جھوٹاں مار رہے ہیں؟ تے اسے ٹائم ایندا منہ انج ہو جاسی جیویں فوتگی ہو گئی۔ نہیں، کیہڑا؟ ہاں، مڑ اس بولنا نہیں 2 گھنٹے۔ لے۔ کیہڑا بیٹھا ہے؟ پھر کری بیٹھا ہے تو بندہ وچ 51 تک۔ بھائی، میرا نہیں کوئی۔ گڈی نال زیادتی نہیں کرنی۔ تو فارچونر رکھ، جیہڑا بہہ جاوے، ٹھیک۔ نہیں، اللہ دا شکر، اللہ نے پراڈو وی دتا ہے، پر فارچونر ذرا ہارڈ ہے۔ اوہی آہندا پیا رکھ۔ چلو، اللہ اوہ وی دیسی انشاءاللہ۔ ارشاد صاحب، تسی کوئی بکواس سنا دیو۔ اللہ سانوں کھوتا ریڑھا ہی دے دیوے۔ دو روپے کوئی چنگی چیز منگی۔ تے تیں کو دسیا نے، اس اک چیز ہی منگی۔ اچھا، تینوں اینی وڈی پراڈو دتی ہے، تینوں اوہ نہیں؟ نہیں، نہیں، ایہہ نہیں ماری چاہیدی۔ ایہہ نہیں صحیح۔ ایہہ تاں پلیوں کھان والی ہے۔ اور نہیں، نہیں۔ میں اوہ بس کھڑی سی نال اوتھے پمپ تے۔ بس خریدوں میں؟ آہو، میں کہیا یار، آہ بس the rate the پتہ تاں کرو، ویچدے نے۔ کہندے ایہدا روٹ کوئی نہیں۔ میں کہیا روٹ وی بنا لاں گے۔ تے پتہ تاں کرو۔ اوہ میراثیاں دی ہے۔ ویچدے وی نے۔ میراثیاں کول بساں آ گئیاں تے ارشاد آپا ایویں بنے۔ میں کہندے پتہ کرنے آں۔ امیر ہو گئے بھائی، انہاں دی جیہڑی ساری مارکیٹ بن گئی ہے، جیہڑی جگہ ہے۔ میراثیاں دی؟ ایہنوں وی۔ ہاں یار، ایہہ تے نالے اپنے مقامی نے۔ تے آپاں کوئی غلط گل کر رہے ہیں؟ ہاں، آپاں کوئی غلط گل کیتی۔ اچھا، پھر میں اوہنوں کہیا، میں کہیا توں اج جا کے نا انہاں دے نالے چاہ پیویں تے نالے انہاں توں ایہدا ریٹ the پتہ کریں کہ کنے دی دیندے نے۔ چل ایس مہینے پھر پتہ لگے وی تنخواہ وی لینی ہے، کوئی چار آنے بچدے نے کہ تنخواہ دی بس لے لئیے۔ تنخواہ دی بس لے لئی۔ تینوں کون بس دیندا پیا؟ توں گالاں کڈھی جانا لوک۔ یار، تاں کٹ کر۔ او نہیں، کٹ لواں گے، گال ہوئے گی تاں ویسے ہی۔ او مینوں تے نہ اپلوڈ کرن ہی نہیں دے گا اوہ۔ شرم مت مار۔ او اپلوڈ نہیں کرن دے گا نا، گال ہوئے گی تے۔ میرے تے کوئی گل سنا نا، کوئی گل سنا۔ میں ریکویسٹ کیتی سی زامی نوں۔ کی؟ قاسم بھائی واسطے چائے آ گئی ہے ہن۔ اچھا، اک منٹ، قاسم بھائی۔ قاسم بھائی the energy بحال ہو۔ بھائی صاحب۔ مہربانی۔ آ لے۔ ہاں، کدی جیہڑیاں باتاں آپاں کر رہے سی اوہ۔ ہاں، کپڑے اسی لین آونا تیرے کول گرمیاں چ۔ فیصل آباد۔ نہیں، نہیں، جڑانوالے نہیں، فیصل آباد۔ تے آواں گے تاں تیرے کول، توں سانوں مہمان نوازی کریں ساڈی۔ ثقلین بھائی آ گئے نے جی۔ ثقلین بھائی، اسی جا رہے ہیں فیصل آباد، ایہدے کول، اس سانوں کپڑے لے کے دینے۔ چلنا ہووے۔ ہاں۔ بھائی، اودوں گیا، اودوں گیا، ہن ساڈے نال تاں۔ ہن ساڈے نال چلو نا جی ہن۔ بسم اللہ۔ ارشاد نوں اتھوں بلا لے۔ چوہدری ارشاد صاحب جیہڑے نے اوہ۔ اسی آ گئے۔ ہاں۔ گرمیاں چلن، گرمیاں دا کپڑا۔ بہت اچھی کاٹن لگی۔ مناسب پیسے۔ کیہڑی جگہ؟ فیصل آباد۔ فیصل آباد جی۔ اچھا، کیہڑے بازار؟ لو جی۔ گھر گھر وچ کپڑا۔ فیصل آباد ہے۔ کپڑے دے ڈھیر لگے۔ ڈھیر لگے پئے، جتھے مرضی لگے۔ فیصل آباد تو بہت وڈی مارکیٹ۔ بڑی وڈی۔ ہر شے، ہر ورائٹی لبھدی۔ دیکھ کے آپاں آکھیا نا بھئی ہن میاں صاحب اک سوٹ لو، سوٹ نہیں منگے۔ نہیں، تھان لو۔ تھان لو یا پنج پنج۔ تے سوٹ تھوڑی لین جاونا ہے، تھان ہی لے کے آویں میں۔ پٹرول ساڑ۔ ہاں، فیصل آباد جاندے۔ چار پنج سا۔ جی۔ پنجاں فرض کیتا۔ اک تھان لے لیا تے او۔ ہاں۔ دے وچ سارا دن۔ تقسیم ہو جاسن۔ او سسٹم۔ ہاں جی۔ میں گیا، میں سارے حساب ہن اکے رنگ دا میاں صاحب تھان لے لوے۔ اکے تھان۔ تے او مہینہ پورا پائی رکھ۔ اوہی کم دیندا ہے سفید رنگ۔ ہاں، سفید رنگ دا۔ او کم دیسن۔ پنج سوا لو بھاویں۔ او میں آخر کپڑا ضرورت ہے۔ ہاں جی۔ اگے گرمیاں آ گئیاں، چلنا ہی ہے۔ چلنا ہی ہوا۔ کاٹن۔ کاٹن ہو چلنا۔ کاٹن اوتھے بہت اچھی ہے جی۔ چلو جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو جی ہن۔ لے پھر ارشاد، ہن اساں کری ہو کے۔ ہاں۔ ہور تیرا مجلس۔ آخری دن ہے۔ ہاں۔ کمپین دا اج۔ اسی ہن آئے جی نماز پڑھن، ظہر the time ہو گیا سی۔ اے ساڈے قاری صاحب نے، انہاں نے جماعت کرائی۔ دیرہ صاحب، جس مسجد وچ اسی نماز پڑھدے پئے آں، ایہدی بنیاد کدوں رکھی گئی ہے جی؟ 1957۔ اے جی قیام پاکستان توں 10 سال بعد بنی سی مسجد۔ تے مسجد دا تہانوں وزٹ وی کروانے آں۔ ماشاءاللہ ایڈی پیاری، ہن رینوویٹ کیتا گیا ہے۔ ایڈی پیاری مسجد تسی پہلے نہیں ویکھی ہوئے گی۔ اے مسجد تعمیر ہوئی ہے جی 12 اپریل 1957 چ، تے ہن اینوں دوبارہ رینوویٹ کیتا گیا ہے۔ 12 اپریل 2022۔ آہو، تے رینوویٹ اینوں 12 اپریل 2022 نوں کیتا گیا۔ ماشاءاللہ۔ سلدیرہ صاحب آئیں، عمر بھائی، مسجد کا وزٹ کروائیں۔ تیار کنے کیتی ہے؟ اے حاجی صاحب نے کیتی ہے۔ ٹھیکیدار دا وی دس۔ ٹھیکیدار دا نہیں دسنا۔ ماشاءاللہ۔ ایتھے نعت لگی۔ کیوں جی؟ ہاں جی بھائی۔ نعت لگے ہوئے۔ بس کر شرماں دی گڈی۔ نہیں، آپاں پڑھدے ہی۔ ماشاءاللہ۔ باہر اسی جی نماز پڑھی ہے، ہن اسی آ گئے اندر قاری صاحب کول، کوئی اسلامی گل سندے آں۔ تے ہن جناب تسی ساڈے چینل نوں سبسکرائب کر دیو۔ دیرہ صاحب، بریک لائی۔ گیا کتے بریک۔ چینل نوں سبسکرائب کر دیو۔ چینل نوں او کی، ایئرپورٹ آندے، سبسکرائب کر دیو تے دوآ لائک کر دیو۔ یوٹیوب نوں وی تے فیس بک نوں وی۔ ہاں، ایویں نہیں کر سکدے۔ مہربانی ہوسی سر۔ ہاں۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ تے اگر ساڈا ولاگ پسند نہ وی آیا ہویا نا، فیر وی کر دینا۔ شیئر وی کر دینا۔ تہاڈی مہربانی۔